بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا. امام ابن کثیر نے البدایہ والنہایہ چ لکھیا بچہ یتیم ہویا تے ماں انگلی نہ لگا کے نا تے دھوبی دی دکان تے لے گئی تے آکھیا میرے بچے نو دھوبی دا کم سکھاؤ. دھوبی نے آکھیا کہ بی بی کل بچے نو تیار کر کے بھیج دیویں میں تیرے بچے نو کاریگر بنا دیواں گا. اگلے دن ماں نے بچے نو غسل کرا کے کم تے بھیجیا, کنگھی کر کے تیار کر کے بھیجیا. بچہ جدو دھوبی دی دکان ول ٹریا جاوے تے رستے چ ایک مدرسہ آیا. مدرسہ کدا امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا. اے جی میں تواڈی گلی دے وچ مدرسہ ہے نا ماشاءاللہ تے لوگ گزردے نے تے ویکھدے نے بچے قرآن مجید پڑھدے نے. انجیو بچہ بھی گزریا, انہیں ویکھیا اندر کوئی بچہ ناظرہ قرآن پہ پڑھ دے, کوئی حفظ پہ کر دے, کوئی تفسیر پڑھ رہے, کوئی حدیث پڑھ رہے, کوئی صرف پڑھ رہے, کوئی نحو پڑھ رہے, کوئی فقہ پڑھ رہے. وہ بچے نے دیکھیا مختلف کلاساں تے میرے ہم عمر قرآن پہ پڑھ دے نے, میں دھوبی دی دکان تے جا رہا. بچے دا دل نہ منیا, او جتھے بچے قرآن پہ پڑھ دے سن نا بچہ اتھے جا کے بیٹھ گیا. سارا دن قرآن مجید پڑھتا رہا تے شام میرے گھر آ گیا. اگلے دن ماں نے پھر بھیجا, بچہ پھر مدرسے. تیسرے دن ماں نے پھر بھیجا, بچہ پھر مدرسے. دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ اج 3 دن گزرے تیرا بچہ مدرسے نہیں آ رہا, دکان تے نہیں آ رہا. ماں ڈھونڈن ٹر پئی کہ کدھر آوارہ تے نہیں ہو گیا. بغداد دی گلیاں چ پھردے جدو مدرسے دے کولو گزری تے ویکھیا تے اندر بچہ قرآن پہ پڑھے. ماں نے زور نہ تھپڑ ماریا. تھپڑ مار کے کہنے لگی مولوی بنن لگے, آپ بھی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا. اٹھ دھوبی دا کام سے کچھ کما کے لیا تے مینوں بھی کھلا. ماں مار کے بچے نو لے گئے. دھوبی دی دکان تے چھوڑ کے آئی, شام ہوئی تے بچہ گھر آیا. اگلے دن ماں نے بھیجا تے بچہ پھر مدرسے. دھوبی نے پھر پیغام بھیجا, بچہ نہیں آیا. ماں ڈھونڈ دی مدرسے آئی تے ویکھیا بچہ پھر پہ پڑے. ماں نے پھر تھپڑ ماریا, کہنے لگی مولوی بنن لگا, بھوکا مرنا ہی, یتیم ہو گیا. ماں بچے نو گھر لے کے چلی تے حضرت امام ابو حنیفہ دی نگاہ پہ گئی تے مائی نو فرما دے نے مائی اج تے تو بچہ لے چلی ہے, پر گل یاد رکھی کدے ویلا آوے گا کہ تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے تے پستے دا ملک شیک پیوے گا. مائی دی گل سمجھ چنائی تے مائی کہنے لگی جا مر تے پڑھ قرآن تے بن مولوی. ماں چھوڑ کے چلی گئی ناراض ہو کے. بچے نے قرآن مجید پڑھنا شروع کیتا, ناظرہ پڑھیا, حفظ کیتا, درس نظامی پڑھنا شروع کیتا. بچے نے سارا درس نظامی جدو مکمل کیتا. جویں اج بچوں دی دستار بندی ہوئی نا, جدو اس بچے دی دستار بندی دا وقت آیا تے ماں ملن بھی نہ آئی. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے جدو اس بچے دے سر تے دستار بندی نا, اے جڑی دستار تسی عام جیا کپڑا پہ سمجھ دیو نا, ایک کوئی عام کپڑا نہیں. میرے شیخ کامل تاجدار چورہ شریف نے میرے سر تے جدو تاجدار چورہ شریف نے اپنی خلافت دی پگڑی بندی نا, چورہ شریف سالانہ عرص مبارک سے, تے میرے سر دے اتے پگڑی بندیا. آپ میرے کانے جو فرمان لگے, میں نے فرما دینے تم پگ دا خیال رکھی تے اسی تیرا خیال رکھا گے. تو یہ دی لاج رکھی اسی تیری لاج رکھا گے. پگ کوئی عام پگ نہیں ہوں دی. یقین کرے آجے میں پڑھیا کہ کئی محدثین نے صرف اپنے استادہ دی پگڑی نو دھو کے پانی پی لیا. اللہ نے محدث بنا دیتا, صرف پگڑی نو دھو کے پانی پی لیا. حضرت امام ابو حنیفہ نے اس بچے دے سر تے دستار بندی کی تھی. بچہ کون ہے جڑا اپنے وقت دا امام الائمہ حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ. امام ابو حنیفہ دے 2 شاگرد بڑے نامور, حضرت امام ابو یوسف اور حضرت امام محمد بن حسن شیبانی رحمت اللہ علیہ. ایک بچہ جڑا سی امام ابو یوسف سن. جدو دستار بندی ہوئی تے گھر وال ٹرے نا تے ماں بھی ملن آئی. گھر دے قریب پہنچے تے گلی بچ آئے تے یہودی مکان پیا بناوے تے مکان دی دیوار گلی چ پیا بناوے. آپ نے فرمایا تینوں حیا نہیں آندی, گلی دی جگہ مکان چ شامل کر رہے ہیں, گھر بڑا کر رہے ہیں تے گلی چھوٹی کر رہے ہیں. وہ یہودی بڑا مینا مار کے غصے نہ کہنے لگا گزر جا, تیرے گزرن جو کی بڑی جگہ ہے. جدو تیرے سونے تے چاندی دے اونٹ آئے نا کہ انہاں کولو نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا. انہیں مینا ماریا. گھر آئے تے ماں نو آکھیا اماں جی آج میں دستار بندی کرا کے میں عالم دین بن گیا. ماں نے توجہ ہی نہ کی تھی. آکھیا امی جی بھوک لگی کو روٹی دیو. ماں نے سکھی روٹی دے 2 ٹکر دیتے. عرض کی تھی اماں جی روٹی تازی نہیں ہے. ماں نو پہلے ہی بڑا غصہ سی. ماں بڑے غصے نہ بول کے کہنے لگی ادوں آکھیا سی کم سکھ لگ, ادوں آکھیا سی
اج مولوی بن کے آ گیا تو ان کما کے لے آویں گا تو پھر تینوں زردے پلا دے گی میں غریبی نہیں کولتے آئے سکی روٹی دے ٹکر میں ماں نے بھی میرا ماریا تے آپ روندے باہر نکل گئے بغداد دی گلیاں پہ پھر دینے تے بغداد دی گلیاں کو بندہ نظر ہی نہ آوے ایک فوجی چوکے کھڑا نظر ہی آیا انہوں پوچھ دینے ایک کرفیو لگ گیا ہے لوگ شہر دے کتھے گئے انہیں آکھیا تینوں نہیں پتا آکھیا نہیں آکھیا سارا بغداد بادشاہ دے محل گیا ہے ہارون رشید بادشاہ نے اپنی بیگم نو زبیدہ نو طلاق دے دیتی ہے لوگ مسئلہ حل پہ کر دینے امام ابو یوسف بھی بادشاہ دے محلے چ چلے گئے جتھے علماء بیٹھے سننا جا کے آپ ہی اتھے بیٹھ گئے کھڑے ہو گئے فرمان لگے مسئلہ دسو میں حل کرانگا وہ جڑے بزرگ علماء سنوں نے آکھیا مڑیا بے جا تو کل دا بچہ ایتھے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا بے جا آپ نے فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں رب نہ دے تے بڑیاں نو نہ دے تے رب دے تے بچیاں نو دے فرمایا مسئلہ ہی حل کرنا میں کر دے گا بادشاہ نے توجہ کی تھی ہارون رشید نے آکھیا بیٹا قریب آنا آپ قریب گئے تو کہنے لگا میری شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے فرمایا میں قرآن جو حل کرانگا مسئلہ سناؤ بادشاہ نے آکھیا کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے سا میں اپنے ناز نال بیوی نو آکھیا کہ تو کڈی خوشبخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی بیوی اگو بول کے کہنے لگی منوں پتہ ہے تو جڈا جنتی ہے منوں پتہ ہے تو جڈا جنتی ہے بادشاہ نو غصہ آیا تو انہیں آکھیا پھر تینوں طلاق ہے جب میں دو دکھیاں تے تینوں طلاق ہے تو کوئی جنتی کر لے وہ طلاق دیتی جدو غصہ ٹھنڈا ہویا تے یاد آیا اوہو میں تے غلطی کر بیٹھا اپنی بیوی نو طلاق دیتا علماء نو کٹھا کر لیا آکھیا کو مسئلہ حل کرو طلاق بچ جائے بڑی محبوب بیوی ہے کسے کو مسئلہ حل نہیں ہو رہا کیونکہ شرط ہے مسئلہ قرآن جو حل کرنا ہے امام ابو یوسف فرما لگے بادشاہ تو جملہ کی بولیا سی آکھیا میں آکھیا سی کہ جے میں دو دخیاں تے تینوں طلاق ہے ان ثابت اے کرنا ہے کہ بادشاہ جنتی ہے کیونکہ جے دوزخی ہے تو پھر طلاق ہے مشروط طلاق ہے شرط رکھی کہ جے دوزخیاں تو پھر طلاق ہے تو جے بادشاہ جنتی ہے تو پھر طلاق نہیں بادشاہ نے جنتی ثابت کرنا تے کرنا قرآن چوں ہے امام ابو یوسف نے فرمایا میں کرانگا آپ نے فرمایا بادشاہ تیرے کو روز لوگ اپنے مسئلے حل کراون آندے نے تے مقدمے آندے نے تیرے کول ایک غریب تے ایک امیر آ جائے تے سفارشاں امیر دیاں آون پر تو رب کولو ڈر کے غریب دے حق تے فیصلہ کیتا ہے کدی کہ لگے تھے میں روز کرنا امیران دیا سفارشہ ہو دیا پر میں سفارش نہیں ماندا میں غریب دے حق جو فیصلہ رب کو ڈر کے کر دینا آپ نے فرمایا پھر تو جنتی ہیں علماء نے آگے بھائی انجنی قرآن جو ثابت کر کے بادشاہ جنتی ہے آپ نے قرآن دی ایک آیت پڑھی میں بھی پڑھا جاکھو سبحان اللہ آپ نے فرمایا اللہ کریم فرماتا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ مقام ربه جنتان اللہ فرماتا بندیا نماز پڑھے کہ جنت دے مانگا روزہ رکھ جنت دے مانگا زکاة ادا کر جنت دے مانگا حج کریں گا جنت دے مانگا فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان اللہ فرماتا ہر نیکی کرے کہ جنت دے مانگا میرے کلو ڈر جا تو جنتا دے مانگا فرمایا بادشاہ تو آپ آکھے میں ڈر گیا وہ بھی میں کرنا چاہتا آپ تو آکھے میں ڈر گیا جڑا ڈر جائے ہوتا جنتی ہے لو جی بادشاہ نے آکے ڈھول بجا دیا ڈھول بج گئے تبلے بچ گئے بادشاہ نے آکے پورے بغداد دی دعوت کرو زردے دیگاں پلاؤ پکن لگ پہ پورے بغداد دی دعوت علماء نو بڑا نواز کے بادشاہ نے بھیجیا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑ کے تے محل وچ لے گیا جا کے تخت تے بٹھایا تخت تے بٹھا کے تے ایک شربت پیش کیتا آپ نے ایک ہی گھٹ پیتا نا غریب گھر دے بچے سن کدے پیتا نہیں سی بادشاہ دا مشروب آیا پیتا تے بڑا حیران ہو کے کہنے بادشاہ اس شربت تے بڑا لذیذ ہے ایک ہی ہے بادشاہ نے آکھیا پستے دا ملک شیک ہے سانو بادشاہاں نو بھی کد کد نصیب ہوندا ہے
چیخ مار کے رو پہ بادشاہ کیا روئے کیوں آکھیا بادشاہ پستے دا ملک شیک تو آج پلایا ہے امام ابو حنیفہ نے بچپن جی میری ماں نو آکھیا سی فرمایا میں اس مرد کلندر تے مرد درویش دی نگاہ دا کمال ویکھ کے رو پیا بادشاہ نے بڑی خدمت تواضع کی تھی جدو امام ابو یوسف ٹرن لگے نا سنو بادشاہ نے سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے نال بھیجے زردے تے پلاؤ دیاں دیگاں نال بھیجیاں پورا گاؤں تے پورا شہر جلوس نال چھوڑن آیا آپ بغداد دی گلیاں چ جا رہے تے پیچھے پیچھے سونے چاندی دے اونٹ آ رہے دیگاں پلاؤ تے زردے دی آ رہیاں لوگ نعرے لگاندے آ رہے کیونکہ اس دور چ علماء دی بڑی شان ہوندی سی جدوں گلی چاہے تے یہودی ہے جے دیوار پہ بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے فرماندے نے چوک دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے انہیں دیوار ہٹائی تے گھر آئے نا گھر آ کے اپنی امی نو کہنے لگے امی جی کمرے دی صفائی کرو انہوں سکھی روٹی نہیں کھانی اما جی زرد بھی آئے نے پلاؤں بھی آئے نے اما جی نالے کمرہ صاف کرو میرے سونے چاندی دے لدے ہوئے اونٹ بھی آئے نے ماں نے متھا چمیا نالے کمرہ صاف کر دیا نالے سونے چاندی دے ڈھیر لگا دیا نالے کہنے لگی وے پترا ایڈی چھتی کیڑا کاروبار کر کے آیا ہے اینی دولت کیویں کما کے لے آیا ہے اماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں کیڑا قرآن پڑھا تم منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے